میرے امام ٹر پینے ہن آ کے ہلکارا مار دیتا وے کون ہے جڑا علی دے پتر دے مقابلے وچ آوے ایک گروہ بن کے آیا میرے امام نے گاجر تے مولی دی طرح کٹ کے رکھ دیتا وے پھر آیا گاجر تے مولی طرح کٹ کے رکھ دیتا پھر آیا گاجر مولی طرح کٹ کے رکھ دیتا بالآخر ہویا کی اختصار کرنا چاہنا وا توڑا تم دیاں نے پیاں کٹے اڑ دینے پہ ایک خالی سواری ہے اوے جڑی کدے کٹیوں باہر آوندی ہے کدے کٹے دے اندر جاندی ہے کدے کٹیوں باہر آوندی کدے کٹے دے اندر جاندی ہے ادھروں حضرت شہر بانو دی آیا ہی نکل گئیاں سیدہ زینب دوڑ کے آئیاں نی شہر بانو کیوں پیرونی ہے کہہ لگیاں تیری پرجائی دا سواگ اجڑ گیا سواری خالی بار آ رہی ہے کدے کٹے دے وچ جا رہی ہے شہر بانو دا سواگ اجڑ گیا اوے مسلمانوں ذرا دھیان تے کرو شہر بانوں دا سواگ اجڑ گیا نی پائی بابی چپ کر جاؤ میں زینب جو ہیں وہاں فرمایا لوکاں دیاں جد اجڑن تیاں جان دیاں سورے یا پیکے اج بیوی حسین دی اجڑن لگی جدے نہ سورے نہ پیکے اج میں کس پاسے جاواں گی کس کاروال رخ کراں گی کدھر جاواں گی میرے امام نال پیار کرن والی اختصار کرنا وا میرے امام دے اتے تیراں دے می وس گئے نے تلواراں دیاں بارشائیں ہو گئیاں نے نیزے وج وج کے امام نے ڈھالو کے زمین تے تشریف لے آئے نے اچانک اذان دی آواز بلند ہوئی اللہ اکبر اللہ اکبر اچانک اذان دی آواز بلند ہوئی ہے میرے امام نے ویکھیا شمر سینے تے بیٹھا ہویا وے میرے امام نے فرمایا شمر دس اے جڑا اشہد ان محمد رسول اللہ دا الفاظ پہ آندے نے جڑے جملے آندے نے پہ اے محمد تیرا نانا یا میرا نانا ہے